ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے طارق محمود کو اپڈیٹ سنو۔ بھارتی SSB اہلکاراں جنہاں کو سیما سرکشا بل دے نام نال بھی جانیا جلدا ہے سن بھارت اور نیپال دے بچکار مہاکالی دریا کو پار کرنا والی گراری رسی کو یہ جاندیا ہویا کپ چھڑیا کہ ایک نیپالی رسی دے ذریعے دریا پار کر رہا سا، جس کے بعد مذکورہ نیپالی لاپتہ ہو گیا ہے۔ یہ واقعہ جمعہ 30 جولائی دی صبح مغربی نیپال بچ مہاکالی دریا پار کرنے دے دوران رونما ہویا۔ ڈسٹرکٹ پولیس آفس دارچولہ دے مطابق 35 سالہ جے سنگھ دہامی جمعہ دی صبح تقریباً 8:30 بجے مہاکالی دریا پار کردے ہویاں گراری رسی تھی چاڑ کے لاپتہ ہو گیا۔ مقامی لوکاں دا آخنا ہے کہ 3 مقامی بندیاں سن صبح گراری رسی تھی مہاکالی دریا عبور کرنے تھی بعد بھارتی SSB دے 2 اہلکاراں سن رسی کو کپنا شروع کی تھا جدوں بدقسمت دہامی دریا پار کر رہا سا اور جدوں وہ آخری منزل اتے پہنچنے والا سا تے رسی سمیت دریا بے چڑھ گیا۔ دہامی غیر ملکی ملازمت دی تلاش پہ دارالحکومت کٹھمنڈو دی طرف جا رہا سا۔ گراں والے کٹھمنڈو اور نیپال دے دوئے حصیاں دا سفر کرنا واسطے مہاکالی دریا دے پار بھارتی گراں جانے ہوتے مجبور ہیں۔ مقامی لوکاں دے مطابق دہامی چوتھا بندہ آسا جڑا دریا عبور کرنے دی کوشش کر رہا سا۔ انہاں تھی پہلاں 3 بندے مہاکالی دریا پار کر چکے سے۔ بھارتی SSB اہلکاراں سن گراری دی رسی دی گٹھ کھولنی شروع کی تھی جدوں دہامی کو صرف 3-4 میٹر پار کرنا آسا۔ مقامی لوگ اتھوں گراری دے ذریعے دریا پار کر دیں۔ روزنامہ کانتی پور میں شائع ہون والی رپورٹ کے مطابق دریا دے کنڈے نیپال دے مقامی لوکاں سن چیخ کے بھارتی SSB اہلکاراں تھی درخواست کی تھی کہ وہ گراری دی رسی کو نہ کھولن، لیکن بھارتی فوجی اہلکاراں سن مقامی لوکاں دی ہک نہ سنی۔ حکمران نیپالی کانگریس پارٹی سن اس واقعے دی مذمت کردے ہوئے اس کو افسوسناک، غیر انسانی اور قابل اعتراض فعل قرار دیتا ہے۔ وشوا پرکاش شرما دی طرفوں جاری کردہ ایک بیان وچ نیپالی کانگریس دے ترجمان سن سچائی کو عام کرنا اور اس معاملے اتے بھارتی فریق تھی گل بات کرنے دا آخیا ہے۔ نیپالی وزارت داخلہ سن وزیر اعظم شیر بہادر دیوبا دی ہدایت تھی بعد سیکٹری داخلہ دی سربراہی وچ ایک تحقیقاتی کمیٹی تشکیل دیتی ہے۔ اس غیر انسانی واقعے ہوتے نیپال دی تمام سیاسی جماعتاں سن اس دی مذمت کردے ہویاں تحقیقات دا مطالبہ کیتا ہے۔ بھارت نہ صرف پاکستان بلکہ خطے دے تمام گمانڈیاں دے نال تنازعات دی بنیادی جڑ ہے، جس دے نتیجے وچ ان ملکاں دے عوام دی زندگی بھی عذاب بنی دی ہے۔ بھارتی فساد اور اس دی سازشی ذہنیت دے خلاف نہ صرف اس پورے خطے کو اٹھ کھڑا ہونا ہے بلکہ عالمی برادری کو بھی اپنی مجرمانہ خاموشی ترک کر کے بھارتی جرائم دا نوٹ سکین کے اپنا کردار ادا کرنا چاہیے۔ اپڈیٹ ختم ہویا۔